جدو خوشی آ جاتی ہے وہ داڑھی والا اپنی داڑھی دا احترام بھول جاتا ہے وہ بھی ڈھول دی تھاپ تے نچن لگ جاتا ہے جدو خوشی آ جاتی ہے وہ بڑے بڑے حاجی تے نمازی بھی بینڈ باجے دا اہتمام کر لیندے نے بے پردگی دا اہتمام کر لیندے نے فرمایا فَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً اسی تانوں خوشیاں دے گے بھی آدمانیا خوشی وچ ساڈا دامن چھڑدا ہے یا ساڈے نال در جناب چلدا ہے جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالی حضرت عمر رضی اللہ تعالی فرمایا کرتے سن بلینا بالذرائی فصبرنا اللہ نے سانو تگیاں جادمایا اسی صبر کر کے بقایا وَبُلِينَا بِالْخَيْرِ فَلَمْ نَصْبِرْ اللہ تعالیٰ نے جدو سانو خوشیاں دے کے آدمایا ساڑھے کڑو صبر نہ کیتا گیا ساڑھے کڑو رب دا نہ فرمانیاں ہو گئیاں اللہ تعالیٰ نبی پاک نے فرمایا جڑا مومن بندہ ہے وہ دوما حالتاں دے اندر نفع کماتا ہے غم اندر بھی نفع کماتا ہے خوشی دے اندر بھی نفع کماتا ہے بابو پاؤ دی وجہ کیجئے فرمایا جدو مومن بندے تے غم آتا ہے صبر کرتا ہے جدو مومن بندے تے خوشیاں دیئے شکر کرتا ہے اللہ نے صبر دا اجر بھی جنت بنایا ہے شکر دا اجر بھی اللہ نے جنت بنا چھڑیا ہے